کہ مشرق وسطیٰ اک ہور وڈی تباہی توں بچ سکدا اے یا بالکل ای ملیامیٹ ہووے گا؟ کیونکہ امریکہ اور ایران دے درمیان کئی ہفتیاں توں جاری کشیدگی نے نہ صرف خطے نوں ہلا کے رکھیا، بلکہ عالمی معیشت، تیل دیاں قیمتاں اور بین الاقوامی تجارت دے اتے وی ایہدے مکمل طور تے اثرات مرتب ہوندے پئے۔ پاکستان اور قطر نے اس دوران مسلسل ایہہ موقف اختیار کیتا اے کہ جنگ کسے وی مسئلے دا حل نہیں اے۔ سرکاری بیانات دے مطابق اسلام آباد مفاہمتی یادداشت توں بعد ہون والیاں ملاقاتاں نوں ایسے سفارتی عمل دی بنیاد قرار دتا اے اور جیہدے تحت مختلف سطح دے اتے مذاکرات وی ہوندے پئے آ، تکنیکی جیہڑے رابطے نیں اوہ وی اگے ودھدے پئے آ۔ ہن تسی ایہہ سمجھدے پئے آ کہ جیویں پاکستان کچھ کردا نہیں پیا، نہیں۔ اس جنگ نوں رکوان دے وچ پاکستان دا جو کردار آ، اوہ پوری دنیا جاندی اے۔ پاکستان اور قطر نے مذاکرات دا سلسلہ اوہ نہیں ٹٹن دتا۔ دوحہ دے وچ دونوں ممالک دے نمائندیاں نے الگ الگ جیہڑا نا اوہ امریکی اور ایرانی وفود دے نال ملاقاتاں کیتیاں، جس توں بعد پاکستان دے دفتر خارجہ نے آکھیا کہ جی پازیٹو جیہڑی پیش رفت اے نا اوہ آندی پئی اے۔ امریکہ اور ایران دونوں من گئے کہ ٹھیک اے، اسی بہنے آں، گل بات کردے آں، نالے چاہ وی پینے آں بہہ کے۔ پاکستان دے وچ اینے گٹس ہیگے نیں کہ اوہ دو لوکاں نوں بٹھا کے اوہناں دی گل بات کرا سکے۔ فیلڈ مارشل سید عاصم منیر دی جیہڑی قیادت دے وچ جو کچھ ہویا، اوہ وی تہانوں پتہ اے، اور وزیر اعظم شہباز شریف نے جو جو کچھ کیتا اے، اوہ وی تہاڈے سامنے اے۔ پوری دنیا کولوں کچھ وی ڈھکیا چھپیا نہیں ہیگا۔ ثالث دا مطلب ایہی ہوندا اے کہ اوہ دونوں فریقین نوں بٹھاوے اور اوہناں دیاں غلط فہمیاں نوں دور کرے، اور اس ثالث دا سہرا پاکستان دے سر دے اتے سجیا ہویا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تسی دیکھ رہے ہیں 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ جناب والا، پچھلے کوئی تقریباً 5 مہینیاں توں پوری دنیا دیاں نظراں صرف اور صرف مشرق وسطیٰ دے وچ جیہڑی لگی ہوئی اگ اے نا، اوہدے اتے لگیاں نیں۔ نہیں، اوہدے اتے نہیں لگیاں۔ میں تہانوں دسدی ہاں اس ولاگ دے وچ۔ تسی ایہہ سمجھدے ہیں کہ پوری دنیا دیاں نظراں صرف جنگ دے اتے لگیاں نیں؟ نہیں، بلکہ اس سوال دے اتے لگیاں نیں، اور سوال ایہہ ہے کہ کی مشرق وسطیٰ اک ہور وڈی تباہی توں بچ سکدا اے یا بالکل ای ملیامیٹ ہووے گا؟ کیونکہ امریکہ اور ایران دے درمیان کئی ہفتیاں توں جاری کشیدگی نے نہ صرف خطے نوں ہلا کے رکھیا، بلکہ عالمی معیشت، تیل دیاں قیمتاں، ایہہ ساڈے کولوں پچھ کے دیکھو کتھے پہنچیاں پئیاں۔ تیل دیاں قیمتاں اور بین الاقوامی تجارت دے اتے وی ایہدے مکمل طور تے اثرات مرتب ہوندے پئے آ، پیندے پئے آ اثرات۔ اور اس طرح دے ماحول دے وچ جدوں ہر پاسے میزائل ہون اور جوابی حملے دیاں خبراں وی ہون، ہجے تھوڑی بریک لگ گئی اے ویسے، شکر اے۔ اک دوسرا محاذ بڑا خاموشی نال کم کردا پیا اس ساری صورتحال دے وچ۔ اوہ خاموش محاذ کیہڑا اے؟ اوہ ہیگا اے سفارتکاری دا محاذ۔ سفارتکاری دا ایہہ محاذ جیہڑا اے، اوہ کافی تیزی نال لیکن بڑی خاموشی نال جاری و ساری اے۔ پاکستان اور قطر نے اس دوران مسلسل ایہہ موقف اختیار کیتا اے کہ جنگ کسے وی مسئلے دا حل نہیں اے، مکمل حل نہیں ہوندا۔ ایہدا مکمل پائیدار حل صرف اور صرف امن والے مذاکرات ہی لے کے آ سکدے۔ اور ایہی وجہ اے کہ دونوں ممالک نے امریکہ اور ایران دے درمیان جیہڑے رابطے نیں، اوہ بحال رکھن اور گل بات دا دروازہ بند نہ ہون دین دی جیہڑی کوشش اے نا، مکمل طور تے اپنی ہجے تک وی جاری اے اور جاری رکھنی اے پاکستان نے۔ سرکاری بیانات دے مطابق اسلام آباد مفاہمتی یادداشت توں بعد ہون والیاں ملاقاتاں نوں ایسے سفارتی عمل دی بنیاد قرار دتا اے اور جیہدے تحت مختلف سطح دے اتے مذاکرات وی ہوندے پئے آ، تکنیکی جیہڑے رابطے نیں اوہ وی اگے ودھدے پئے آ۔ ہن تسی ایہہ سمجھدے پئے ہیں کہ جیویں پاکستان کچھ کردا نہیں پیا، نہیں۔ اس جنگ نوں رکوان دے وچ پاکستان دا جو کردار اے، اوہ پوری دنیا جاندی اے۔ جولائی دے وچ حالات اک واری فیر تہانوں پتہ اے کہ ایسے مہینے کافی خراب ہوئے، ہجے وی خراب نیں۔ اوہ الگ گل اے کہ تھوڑے حملے رک گئے اے، لیکن جیہڑی ایہہ لفظی گولہ باری اے، اوہ ہجے وی جاری اے۔ لیکن فیر وی ایہدے باوجود پاکستان اور قطر نے مذاکرات دا سلسلہ اوہ نہیں ٹٹن دتا۔ دوحہ دے وچ دونوں ممالک دے نمائندیاں نے الگ الگ جیہڑا نا اوہ امریکی اور ایرانی وفود دے نال ملاقاتاں کیتیاں، جس توں بعد پاکستان دے دفتر خارجہ نے آکھیا کہ جی مثبت اک پازیٹو جیہڑی پیش رفت اے نا، اوہ آندی پئی اے اور دونوں فریقین جیہڑے نیں، اوہ واقعی اک پیج دے اتے نیں۔ دونوں فریقین یعنی امریکہ اور ایران دونوں من گئے کہ ٹھیک اے، اسی بہنے آں، گل بات کردے آں، نالے چاہ وی پینے آں بہہ کے۔ بہرحال چاہ دی تے میں اپنے ولوں ہی گل کیتی کیونکہ مینوں طلب جیہی ہو رہی اے چاہ دی۔ سو لہٰذا اوہناں نے آکھیا کہ جی ہاں، اسی کردے آں گل بات۔ تو ایہدا اک پازیٹو اشارہ پاکستان نے دے دتا اے۔ لیکن ایتھے اک اہم سوال ایہہ وی پیدا ہوندا اے کہ آخر پاکستان دا کردار جیہڑا اے، اوہ واقعی اینا اہم کیوں سمجھیا جا رہیا اے؟ ایہدی سب توں وڈی وجہ پتہ کی اے؟ ایہدی سب توں جیہڑی وڈی وجہ مینوں نظر آندی اے، اوہ ایہہ اے کہ پاکستان دے امریکہ، ایران، سعودی عرب، قطر، چین اور ترکی سمیت کئی اہم ممالک دے نال ہجے وی جیہڑے سفارتی رابطے نیں، اوہ موجود نیں۔ اور ایہی توازن جیہڑا اے، اوہ بعض موقعیاں دے اتے پاکستان نوں اک ایسے ملک دے طور تے سامنے لے کے آندا اے جو کہ مختلف جیہڑے فریقین نیں، اوہناں دے درمیان رابطہ بحال کرن دی صلاحیت رکھدا ہووے۔ یعنی پاکستان دے وچ اینے گٹس ہیگے نیں کہ اوہ دو لوکاں نوں بٹھا کے اوہناں دی گل بات کرا سکے۔ اور اسے تناظر دے وچ پاکستانی قیادت دے کئی جیہڑیاں سفارتی ملاقاتاں نیں اور ٹیلیفونک رابطے سامنے آئے اے، جنہاں دا مقصد ہمیشہ ہمیشہ ایہی رہیا اے کہ کشیدگی گھٹ ہووے اور مذاکرات نوں دوبارہ اگے ودھایا جاوے۔ فیلڈ مارشل سید عاصم منیر دی جیہڑی قیادت دے وچ جو کجھ ہویا، اوہ وی تہانوں پتہ اے، اور وزیر اعظم شہباز شریف نے جو جو کجھ کیتا اے، اوہ وی تہاڈے سامنے اے۔ پوری دنیا کولوں کجھ وی ڈھکیا چھپیا نہیں ہیگا۔ اس پورے عمل دے وچ فیلڈ مارشل سید عاصم منیر دا نام وی تقریباً تقریباً سارے ہی بین الاقوامی میڈیا دے اتے ہیڈ لائن بنیا، جتھے اوہناں نے اک چیز آکھی اے کہ بھائی، فیلڈ مارشل سید عاصم منیر نے سفارتی رابطیاں دے سلسلے دے وچ بہت سارے رہنماواں نال گفتگو کیتی اے تاکہ مشرق وسطیٰ دے وچ امن قائم کیتا جا سکے۔ اور ایہہ رپورٹاں اس گل دی نشاندہی کردیاں کہ پاکستان دی سول اور عسکری قیادت دوناں نے ہی سفارتی کوششاں دی حمایت کیتی اے اور ایہدا اعتراف پوری دنیا کردی پئی اے۔ اگرچہ ایہہ گل وی ہیگی اے کہ مذاکرات ہجے وی کسے نتیجے تک نہیں پہنچے، ناکام نیں، کامیاب نیں، اجے ایہدا فیصلہ ہونا اے، لیکن فی الحال میں تہانوں ایہہ دسدی پئی آں کہ دونوں فریقین ہن گل بات کرن واسطے راضی ہو گئے اے۔ ایون کہ ڈونلڈ ٹرمپ نے وی جیہڑا نا اوہ چیز کہہ دتی اے کہ بھائی ٹھیک اے، اسی گل بات کردے آں۔ اوہناں دی وی عسکری قیادت، جیہڑی امریکہ دی عسکری قیادت اے، اوہنے آکھیا کہ بس بھئی، ساڈا جیہڑا اسلحہ دا جیہڑا ذخائر اے، اوہ ختم ہوندے پئے اے، ہن جنگ لڑی جانی اے؟ اوہ خدا دا خوف کرو، بس ختم کرو۔ تو اصل گل ایہہ اے کہ ثالث دا مطلب ایہہ نہیں ہوندا کہ اوہ مسائل نوں ودھاوے۔ ثالث دا مطلب ایہی ہوندا اے کہ اوہ دونوں فریقین نوں بٹھاوے اور اوہناں دیاں غلط فہمیاں نوں دور کرے اور گل بات دے ذریعے اک اچھا، بہترین، متوازن ماحول پیدا کرے۔ اور اس ثالثی دا سہرا پاکستان دے سر دے اتے سجیا ہویا اے۔ ہجے آؤن والے دناں دے وچ بہت ساری ڈیولپمنٹس دیکھن نوں ملن گیاں، لیکن فی الحال جیہڑیاں فوجی کارروائیاں نیں، ایہہ محدود کر دتیاں نیں۔ ڈونلڈ ٹرمپ دے جیہڑے بیانات نیں، اوہ بڑے کنٹراڈکٹری جیہے ہوندے نیں، بڑے متضاد دے بیانات ہوندے نیں، لیکن رائٹ now جیہڑا اے نا، اوہ بریک لگیا ہویا اے فوجی کارروائیاں نوں۔ آؤن والے دناں دے وچ وی اسی ایہی ایکسپیکٹ کردے آں کہ دونوں طرفوں جیہڑا نا، اوہ جیہڑی ایہہ لفظی گولہ باری چلدی پئی اے، جیہڑی ایہہ بیانات دی گولہ باری چلدی پئی اے، ایہہ وی جیہڑا نا، اوہ گھٹ ہووے اور خطے دے وچ امن آوے، کیونکہ خطہ جیہڑا نا، اوہ مزید کوئی تصادم برداشت نہیں کر سکدا۔ اور ایہہ وی اک حقیقت اے کہ اس کشیدگی دا اثر صرف اور صرف امریکہ اور ایران دے وچ نہیں آندا۔ آبنائے ہرمز جیہڑا اے نا، اوہ دنیا دی اک اہم ترین بحری گزرگاہواں دے وچ اک اے۔ اگر ایتھے حالات خراب ہوندے اے تے اوہ آٹومیٹکلی تیل دیاں قیمتاں ودھدیاں نیں اور عالمی تجارت وی اوہدے کر کے متاثر ہوندی اے اور بہت سارے ترقی پذیر ممالک دے اتے وی ایہدا اثر آندا اے اور جیہڑی معیشت اے، اوہ وی دباؤ دا شکار ہوندی اے۔ سو دنیا ہن نہیں چاہندی کہ جیہڑی معیشت اے، اوہ مزید دباؤ دا شکار ہووے۔ اس واسطے عالمی برادری وی ایہہ چاہندی اے کہ ایہہ جنگ بند ہووے اور مذاکرات نوں ترجیح دتی جاوے اور گل بات دے ذریعے کوئی نہ کوئی جیہڑا راہ اے نا، اوہ کڈھیا جاوے۔ بہرحال، مینوں پتہ اے کہ تہاڈے دماغ چ ہجے وی ایہہ چیز چلدی پئی اے کہ آؤن والے دناں دے وچ، مطلب، سب توں وڈا سوال ایہی ہوئے گا کہ کی ایہہ سفارتی کوشش جیہڑی اے نا، واقعی کوئی مستقل امن لے کے آ سکدی اے یا نہیں لے کے آ سکدی، یا مزید کشیدگی ودھے گی۔ ایہہ تاں ساریاں دے دماغ چ چیز چلدی پئی اے، لیکن جو اشارے ملدے پئے، اوہ کافی پازیٹو ملدے پئے۔ انشاءاللہ، انشاءاللہ اچھی خبر ملے گی۔ اور اسی اچھی خبر دے نال تہاڈے کولوں اجازت چاہواں گی۔ ملاقات ہوئے گی اگلے وی لاگ دے وچ۔ اودوں لئی اپنا خیال رکھیو، ویڈیو نوں لائک کریا کرو، شیئر کریا کرو، اپنے حلقہ احباب چ وی شیئر کریا کرو، اپنی رائے دا اظہار وی کریا کرو۔ اگلے وی لاگ چ ملاقات کراں گے۔ اللہ نگہبان۔